السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وکفی والصلاۃ والسلام علی من لا نبی بعدہ۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایھا الناس انتم الفقراء الی اللہ واللہ هو الغنی الحمید۔ یا ایھا الناس انتم الفقراء الی اللہ۔ اے دنیا جہان دیو لوگو، تسی سارے دے سارے فقیر ہو۔ واللہ هو الغنی الحمید۔ اللہ کلا غنی اور بادشاہ ہے۔ سامعین محترم، تمام قسم کی تعریفات، تمجیدات، تسبیحات، عقائد کبریائی اور بڑائی اللہ وحدہ دی ذات گرامی واسطے، او ذات جڑی فاعل لما یرید ہے اور علی کل شیء قدیر ہے، اور ونحن اقرب الیہ من حبل الورید۔ درود و سلام امام المرسلین رحمت للعالمین، پوری کائنات دے سردار، میرے اور تہاڈے دل دی بہار جناب محمد رسول اللہ کہہ بج کے صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھے۔ نبی پاک دا نام آئے گج بج کے درود پڑھنا ہے۔ طبقات ابن سعد کے اندر علامہ ابن سعد رحمت اللہ علیہ لکھ دے نے، آندے نے جڑا بندہ آمینہ دے لال تے ایک مرتبہ درود پڑھ دینا، بولو ایک مرتبہ پڑھ دینا ہے، آسمان تو آواز آؤندی ہے 10 گناہ بھی معاف کراں گا، 10 درجے بھی بلند کراں گا، 10 نیکیاں بھی عطا کراں گا۔ اگے لاما صاحب نے بڑی پیاری گل لکھی۔ لاما صاحب لکھ دے نے جڑا بندہ آمینہ دے لال تے 100 مرتبہ درود پڑھ دینا ہے، بولو کتنی مرتبہ؟ 100 مرتبہ درود پڑھ دینا ہے، آسمان تو آواز آندی ہے اے تیری پیشانی تے لکھ دیتا ہے اے بندہ نفاق دی بیماری تو بھی محفوظ ہے تے جہنم دی اگ تو بھی محفوظ ہے۔ تے جڑی اگلی گل آکھیو بھی کمال علامہ صاحب نے کہا دیتی، طبقات ابن سعد جے تے علامہ ابن سعد رحمت اللہ لکھ دے آندے نے جیڑا بندہ آمینہ دے لال تے 1000 مرتبہ درود پڑھ دینا، بولو بولو کنی مرتبہ؟ میں اس تو بلا رہا کہ تہاڈا بھی حصہ پہلا ہے۔ 1000 مرتبہ درود پڑھ دینا ہے، آسمان تو آواز آؤندی ہے اونی دیر تک تینوں ماراں گا نہیں جب تک دنیا تے تینوں تیری جنت دی کوٹھی نہ بخا دی۔ یعنی درود پڑھن دے کنے فائدے نہیں۔ تے ہن اگلی خوشخبری دین لگا لے، اے خوشخبری سن کے نا تے کھل کھلا جایا جے۔ یقین منو تہاڈے چہرے دیکھ کے میرا جی کیتا ہے تانوں خوشخبری سنا ہی دئیے۔ جیسا کہ تانوں پتہ ہے مولانا عطیہ سلیم صاحب کہہ رہے سن صبر آ جائے ساتھ میں تے صبر کرنا تے کی ملے گا؟ جنت ملے گی۔ تے میں جی گل کرن لگا وہ اے وے خوشخبری اے وے
تسی سارے دے سارے ہی جنتی ہو. تو انشاءاللہ یار دلیل دیا میں انشاءاللہ دے بولو نا. تسی سارے دے سارے جنتی ہو. تسی آگو کہ دلیل کی ہے صحیح البخاری اندر بھی حدیث موجود, صحیح المسلم دی اندر بھی, مشکات دی اندر بھی, باب ذکر اللہ عز و جل تو حدیث بھیجے. حضرت ابو ہریرہ صاحب کہتے ہیں رضی اللہ تعالی فرماتے ہیں اللہ دے پاک پیغمبر نے فرمایا ہے اللہ دے کچھ رحمت دے فرشتے ایسے نے جڑے اللہ دے ذکر کرنے والیاں مجلساں نو لب دے پھرتے ہیں کہ جدوں وہ لب لیندے نا اپنے پراں نال ڈھانپ لیندے نے تے بہ جاندے نے تے آسمان دنیا دے فارغ ہو کے جاندے. اللہ فرماندے نے او فرشتیو او کتھوں آئے؟ اللہ کہ رب نو تے پتہ ہے کہ فرشتوں کتھوں آئے. اللہ فرماندے نے فرشتوں کتھوں آئے؟ اللہ تانوں تے پتہ اسی کتھوں آئے. فرمایا میں چاہنا وا زبان تواڈی ہوئے تے تعریفاں آمینہ دے لال دی امتیاں دی ہو. اچھا اللہ فرماندے نے فرشتوں تسی آندے ہو سی نا اللہ انہاں نوں بنایا رے خون ریزی کرن گے فساد کرن گے واللہ ہم مسبیو بحمدک ونقدس لک. اللہ اسی کرن گے حمد اسی کرن گے سناواں گا ہے تے انہاں نوں کی ہونا ہے. اللہ فرماتے ہیں جس زبان تواڈی ہوئے گی تعریف آمینہ دے لال دے امتیاں دی ہو. فرشتوں کو تعریفاں کروا رہے ہیں. اچھا فرشتوں کتھوں آئے؟ اللہ تو ہم تے پتہ ہے اسی کتھوں آئے. فرمایا تہاڈی زبان جو سننا چاہنا اللہ تیرے ذکر کرنے والی مجلس چ اٹھ گیا آئے ہم تے اللہ فرماندے نے فرشتوں میرے بندے کی آندے سن پہ اللہ جنت پہ مانگدے سن. اللہ فرماندے بھی جنت ویکھی؟ اللہ نہیں. فرمایا کہ ویکھ لیا. فرمایا اگر ویکھ لین عرشاں والیا جنت دی طلب اندر آ کے اور زیادہ تیرا ذکر کر. اچھا وہ کی آندے سن؟ اللہ آندے سن جہنم تو ڈردے سن پہ جہنم تو پناہ مانگدے سن پہ. اللہ انہیں جہنم اللہ فرماندے نے ویکھی گئے آیا نہیں. فرمایا اگر ویکھ لین فرشتے کہنے اللہ اگر ویکھ لین جہنم تو ڈردیاں اور زیادہ تیرا ذکر کر. اچھا ایک فرشتہ اٹھیا کہنے لگے اللہ ایک بندہ ایویں آیا اپنے کام واسطے انہوں کسی نال کام سی چلو کہ انہاں نال کام بھی کرنا جو نال بیٹھ کے سن بھی لینا ذکر کیتی اللہ نہ ہو رہا. اللہ فرمانے نے فرشتیو گواہ ہو جاؤ انہاں ساریاں نو معاف کر کے انہاں دے نام جنت میں الاٹ کر دیتی. سبحان اللہ. پتہ ہے لگا اسی سارے دے سارے جڑا جنتی ہو کے بولے نا سارے دے سارے اسی جنتی ہیں. تے آئیے ذرا مکمل گانا سن لو. ٹائم ذرا مختصر ہے تے میرا جی کرتا ہے کہ تانوں زیادہ قرآن سناواں تے آمینہ دے لال دا فرمان سناواں تے یقین مانو وہ رب العالمین دی ذات ہے. ایک جملہ اور شروع اندر سمجھ لو شاید میں نہ اے جملہ تسی سنیا نہیں ہوئے گا. اکثر لوگاں دا عقیدہ ہوندا ہے کچھ لوگاں دے نہیں. اچھا تسی آندے ہو اللہ ہے وے تے سب اللہ بتاؤ کی آندے اللہ بتاؤ تے میں نا یار تمہیں اسی اپنا رب تے بخا دیے بندہ نو کہ تیرے کو عقل ہے کی کہ تیرے کو عقل ہے ہوں یہ تو کہہ نہیں سکتا کہ نہیں ہے تے جو کہے گا ہے بندہ نو کہ تو اپنی عقل بخا تو اپنی عقل نہیں بخا سکتا. میں ایک ولی کامل کی کتاب پڑھنا سمجھا انہوں نے عربی کتابوں نے پڑھ کے لکھا آندے نے اللہ پاک نے تواڈے جسم کے اندر ایک ایسی بیٹری فٹ کی ہے دنداں دے نیچے جڑی تانوں بندہ نہیں مانتی انسان نہیں مانتی. کیوں نہیں مانتی؟ وہ باہر آئے گی تو منے گی انسان ہے. اللہ اکبر. تے جدوں بندے دے ذہن اندر ایک خیال آئے کہ اللہ پاک نے سب نو بنایا ہے تے اللہ پاک نے کس نے بنایا تے پھر پتہ کی کہنا آمنت باللہ و رسولہ کی کہنا آمنت باللہ و رسولہ. تے آئیے ذرا میرے بات دھیان کر کے ذرا گفتگو سن لو. آئیے لوگوں میرے اور تمہارے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تے قرآن نازل ہو رہا ہے. سورہ انعام سورہ فاتر ہے. اللہ فرماتے ہیں یا ایھا الناس انتم الفقراء الی اللہ واللہ هو الغنی الحمید. سبحان اللہ.
بڑا جملہ بڑا قیمتی جملہ آگے آیا ہے بڑا قیمتی جملہ مالکہ تیریاں نعمتاں ایک دو چار نہیں اچھا مالیا تیریاں نعمتاں ایک دو چار نہیں کر سکتا کوئی شمار نہیں کسی بھی نعمت انکار نہیں اے سب تیرے نے احسان اللہ ذات تیری سبحان اللہ نال بات تیری سبحان اللہ مالکہ جڑا پیار تیرے بچ کھو جاوے اللہ سارے تیرے نبی دے امتی تیرے پیار وچ کھبے نہیں مالکہ جڑا پیار تیرے وچ کھو جاوے اللہ جڑا پیار تیرے وچ کھو جاوے سب نو چھڈ کے تے تیرا ہو جاوے تیرے بوئے آن کھلو جاوے اونوں بخشنا تیری شان اللہ ہے ذات تیری سبحان اللہ نال بات تیری سبحان اللہ آئے لوگوں کے لیے رب العالمین دی ذات تعارف کروا رہا ہے اللہ ذوالجلال دا قرآن اعلان کر رہا ہے فرمایا یولج اللیل فی النہار ویولج النہار فی اللیل وسخر الشمس والقمر كل يجري لأجل مسمى ذلكم الله ربكم له الملك والذين تدعون من دونه ما يملكون من قطمير فرمایا یولج اللیل فی النہار لوگوں کے راتاں آ جاندیاں نے ویولج النہار کتے دن چڑھ جاندا ہے فرمایا کتے سورج آ جاندا ہے کتے چند آ جاندا ہے یار کتے سورج چمکا پیا ماردا ہے کتے چند چمکا پیا ماردا ہے او سورج تے چند نو چمکان والا کون ہے بولو بولو سورج تے چند نو چمکان والا کون ہے اللہ قرآن کہہ رہا کل یجری لأجل مسمى ذالکم اللہ ربکم جنہوں تسی پکار دے اللہ تو علاوہ والذین تدعون من دونہ ما یملکون من قطمیر فرمایا جنہوں تسی پکار دے اللہ تو علاوہ یہ کھجور دی گٹھلی دے بھی مالک نہیں آج میں تمہیں ایک جملہ سمجھا جاواں عقیدہ توحید دا تعارف کروا دیا عقیدہ توحید ہے تے میں کہنا بغیر حساب دی اللہ جنت عطا کر دیں گے عقیدے درست کر لو ایک کتاب حیات الحیوان علامہ کمالالدین دی کتاب ہے اچھا نام علامہ کمالالدین ہے تے اپنی کتاب میں گل بھی کمال ہی کرتے ہیں نام کی ہے کمالالدین تے گل بھی کمال ہی کرتے ہیں آدھے ہیں ایک دن نبی سلیمان علیہ السلام بیٹھے نے تے کیڑی دیکھی کہ چونڈی اینوں نا ایک بے لبیا سوکھا لیا تے کدی یہ کیڑی لے کے جا رہی ہے کدی بیر کیڑی اٹھے تے کدی کیڑی بیر اٹھے پچھاتی لے گئے نبی سلیمان علیہ السلام نے سامنے پیش کی فرمایا اللہ کے نبی جی تھوڑی تحفہ لے کے آئی ہاں اینوں قبول فرما تحفہ لے کے آئی ہاں قبول فرما لو تے نبی سلیمان علیہ السلام مسکراوے تے کیڑی آندی ہے اللہ دے نبیا اس تحفے نوں حقیر نہ سمجھیا ہے اگر دل اندر اے بات آئے حقیر جیا تحفہ ہے پھر اے نہ ضرور سوچیا دے میں لے کے کیویں آئی ہاں تے نبی سلیمان دیاں چیخاں نکل گئیاں آندے نے کیڑی ہے تیرے تحفے نوں میں قبول کر لیا ہے تے اللہ دے نبی سلیمان فرماندے نے اے کیڑی ہے میرا بھی جی کردے تینوں تحفہ
دوائی دے دیا اللہ دے نبی سلیمان علیہ السلام کیڑی نو آندے نے میرا جی کردا تانوں تحفہ دے دیا تے کیڑی کی آندی نبی سلیمان جی تسی رہن دیو نہیں میں دینا ہی دینا ہے جھوٹی بیر آندی ہے نہیں نبی سلیمان جی تسی رہن دیو نہیں میں تحفہ دینا ہے تے جھوٹی کی آندی ہے انت نبی سلیمان کھڑے پہ گئے نہیں میں دینا ہی دینا جھوٹی کڑی سیاڑی کی دے تو ستار لو کی پتہ کیا نہیں اچھا اللہ نے نبی جی میں منگل لگی ہاں تو تسی دین واسطے تیار ہو میں منگل لگی تسی دین واسطے تیار ہو جاؤ اچھا کیڑی مانگ ہن کیڑی دی گل سنا جے کیڑی آندی اللہ دے نبی جی زد وی عمری زد وی زد بھی عمری نبی اللہ دے نبی جی میری عمر دے 4 دن بھی بتا دیو زد بھی رزقی تے رزق دے 4 دانے بھی بتا دیو نبی سلیمان سے چیخاں نکل گئی آندے نے چونڈیے اے اختیار میرا نہیں اگر زندگی دے دن بھی بتانا ہے رزق دے دانے بھی بتانا ہے تے عرش والا اللہ بھی اللہ یہ کیڑی رب العالمین دی ذات اللہ قرآن سن لو اللہ سبحانہ جلالہ قرآن اعلان کر رہا ہے اللہ فرماتے ہیں یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون بیٹھے بیٹھے گل سنان لگے ہاں میرے ایک دن نا بادشاہ کی وہی بیوی نا چھاتے سوتے جملہ بڑا قیمتی جو میرے وقت دھیان کرو گے پھر سمجھ آنا ہے آنے کہ بادشاہ کی وہی بیوی چھاتے سوتے کہ 24 رات تک چاند نا چمکے تو پتہ کہ بیوی کی ہوئی بادشاہ ہوتا ہے وہ چاند کٹا سونے بیوی آنے لگ چاند روز میں سونی ہوں چاند روز میں سونی بادشاہ کہنے لگے سیرے میں غلاموں کو پوچھنا ہے نا تے چیروں نے کیا چاند سونا تے تیری چھٹی کروا دینی صبح ہوئی ساتھیا غلاموں دسو جی میری بیوی خوبصورت ہے آسمان کا چاند سونا وہ آکھن لگے جی بادشاہ تے بھی کہڑی گل ہے آندے جی اسی بادشاہ دی گل منیے 4 پیسے نہیں ملنے اگر بیوی دی گل منیے تے روٹی نہیں ملنی آندے بادشاہ بھی کوئی سوال ہے چھڈو پر یہ بھی کوئی سوال ہے تھوڑی دیر گزری ہے ایک آن والا فقیر آیا جملہ سن لو فقیر آیا آندہ اللہ دی رضا واسطے مینوں دے دیو تے اے بادشاہ کی آندہ تینوں داں ضرور پہلے میرے سوال دا جواب دے دے بچو پوچھو بادشاہ کی پوچھنا چاہندے ہو اے دسو کہ میں آسمان دا چاند سونا یا میری بیوی خوبصورت ہے اے آندہ بادشاہ تہاڈی بیوی خوبصورت ہے بادشاہ دا نانا دلیل چاہیے ہے دلیل دے گا تے پھر کتھوں جائے گا تے آندا دلیل سن لو قرآن کہہ رہے اللہ قد خلقنا الانسان فی احسن تقویم سبحان اللہ سب تو سونا بنایا تے کنوں ترجمہ کر دیے ترجمہ سن لو اوے وکو وگے شکلا دنیا رنگ رنگ دی تسی بول دے
میرے والے دیکھو کیونکہ حدیث ہی ایسی ہے میرے والے دیکھو کہ پھر سمجھ آنی ہے ورنہ حدیث سمجھ حدیث ایسی ہے یار کچھ لوگوں کا عقیدہ ہے نا آپ استغفر اللہ حدیثاں دے منکر نے ایک بندہ کیوں کہنے لگا آندا تسی کہتے جی کہ حدیث بھی ہے پھر دسو گنگا طلاق کے میں دے بولو گنگا کہ میرے کو بولتے ہی میں کہ پھر تسی پڑھیا ہی نبی پاک دا فرمان اے سنن نسائی جے کتاب الطلاق جے سنن نسائی کتاب الطلاق اچھا جملہ یہ ہے اے کتاب الطلاق ہے امام نسائی کی حدیث تے لے آندی ہے لیکن اس حدیث کے اندر طلاق دی کوئی بھی نہیں سمجھے تسی حدیث ہے وے امام نسائی لے کے آئے کتاب طلاق کے اندر لیکن طلاق دی کوئی بھی نہیں لا بھی نہیں کہا بھی نہیں امام صاحب کا حافظہ دیکھا جائے ایک حدیث سنو کے ساتھ تڑپ آیا جائے امام صاحب کا حافظہ دیکھ کے تسی حیران ہو گے لے کے کتاب الطلاق چ آئے نے تے طلاق دی توئے بھی نہیں لام بھی نہیں کا بھی نہیں دی حدیث کی ہے حضرت انس صاحب کہہ دو رضی اللہ تعالی عنہ والا میں پھر دے دیا سنن نسائی کتاب طلاق یہ حدیث کا محبت نہ سن لو حضرت انس رضی اللہ فرماتے ہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نا قریب ایک پڑوسی رہندا سی وہ فارس تو آیا سی کتوں آیا سی فارس تو آیا وہ روٹی دا چنگی بنا لیندا سی کھانا چھانا چنگا بنا لیندا سی اچھا انہیں کھانا چھانا بنا لیا تے کھانا چھانا بنا کے نا ہن آ گیا میرے والے دیکھنا پھر حدیث سمجھ آنی تو پھر کہہ دے انہیں آ کے نبی پاک صلی اللہ علیہ وسلم دروازے چاہ کے ہو گئے پتہ کیا اندر سمجھ آ رہی ہے کوئی ایسی گل کر رہا جی میں تمہیں دس رہا بولتا تو ہے ہی نہیں وہ دوائی سنتا ہے میں لگا کی مطلب میں روٹی بتائی ہے آ جاؤ نبی پاک کی فرمانے الا عائشہ میری بیوی بھی آئے گی وہ کہتے ہیں کیا میں اگر نہیں کسی کلے نہیں ہوگا سنن نسائی نے کتاب چلا کے دیتے پھر نبی پاک نے آ جاؤ روٹی پکائی ہے دعوت کی تھی میں میری بیوی عائشہ کچھ سونے رہن دے فرمایا پھر انتظار چپ کر کے جوتی پا دے کہا صاحب جب میری بیوی نہیں ہونا تو میں کیا ہوگا اللہ اکبر تے اے کیا لگا اللہ دے نبی جی پھر انج کرو دوویں آ جاؤ حدیث سنان دا مقصد امام نسائی دا آفدہ دیکھے آیا ہے اے دے اندر او کھڑا اشارے کر دے تے نبی پاک بھی اشارے کر دے نے زبان چو بول دے نہیں پتا اے لگا گنگا بولنا نہیں اشارہ کر رہا ہے بیوی نو سمجھ آ گئی تے سمجھو امام سیدہ حافظہ دیکھو حدیث اندر کہتے ہیں کتاب الطلاق طلاق نہیں کوئی بھی نہیں چاہیے آگے چلے آگے آئیے لوگوں میرے اور تمہارے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تے قرآن نازل ہو رہی ہے اور کہی رب العالمین دی ذات ہے فرمایا قل ارائیتم ان جعل اللہ علیکم اللیل سرمدا وَمَا مِن دَابَّةٍ ایک اس بارے کی آیت ہے 12ویں دی شروع دی ہے آیت ہے نا وہ دی تفسیر کرتے ہوئے نا انہیں انج کر کے آتا ہے امام مرضی رحمت اللہ علیہ ہم نے جو نبی پاک سے ابھی حضرت خبیب سب کہہ دو رضی اللہ تعالی بولو جلدی وہ چمن چھڑ نہیں ہے تھوڑی اے نبی پاک سے ابھی حضرت خبیب رضی اللہ تعالی جو تانوں پتہ ہے ان قید کیتا گیا حارث دے بیٹے نے قید کیتا تے آندے نے حارث دی بیٹی ایک نا چین تھڑی میں دی ہے سراب تھڑی میں دی ہے اسی تے انہوں دتا ہی کچھ نہیں کھان نہ پین نو ویکھی تے صحیح
سراغداری ویندی ہے نا کہ نبی پاک دے صحابی حضرت خبیب او پھل کھا رہے نے جڑے مکے مدینے دی منڈیاں چوں لب دے ادھر جملہ ہے نا انہیں یاد کر کے آ کہ اے انگوراں دا گچھا نا ایتھے سی ایتھے ایتھے منہ تے گئی تے اگے تھانوں پتہ ہے ہم قید کیتا ہے بنیا ایتھے کر کے انگوراں دا گچھا امام صاحب لکھدے نے آندے نے اگے سنیا سی اللہ کھلاندا بھی ہے اللہ پلاندا بھی ہے اللہ رجاندا بھی ہے تے اج پتہ لگ گیا اللہ منہ چ بھی پا اج پتہ لگا اللہ منہ چ بھی پا اچھا امام صاحب نوں تجربہ کر چلے گی بڑی کمی قیمتی گل ہے جڑا محبت نہ سنے امام صاحب دیا چلدیاں ایک پتریلی علاقے اندر پہنچے نے تے اندھیری آ گئی طوفان آ گیا امام صاحب بے ہوش ہو گئے میں کہوں آ گیا طوفان آ گیا بے ہوش ہوئے تھوڑی دیر گزری قافلہ آیا انہوں نے چھٹے چھٹے مار کے نا اٹھایا تے اپنی مٹھیاں دو چو کے غذا بڑھا کے نا تے لے گیا تے امام صاحب اپنے مقدمے چ لکھتے ہیں قیام اللیل کی کتاب آندے نے ایک جانا ایسے میرے لگے ایک جانا ایسے کر کے میرا منہ کھولے دوجا میرے منہ چ پائے ایک منہ کھولے دوجا منہ چ پائے تے آندے میں ہس دیا آندے نے عجیب بندہ ہے اسی انہوں کھلا رہے ہیں یہ وہ ہسدا ہے تے امام صاحب فرماندے نے ہسا کے ہونا میں تے تجربہ کرن واسطے آیا سی اللہ کھلاندا بھی ہے پلاندا بھی ہے رجاندا بھی تجربہ ایک کرن آیا سا کہ اللہ منہ چ بھی پا دیندا ہے تے اج پتہ لگا رب منہ چ بھی پا دیندا ہے آئیو رب العالمین دی ذات کیڑی ہے آئیے آخری باتاں کریے تے اپنی بات نو ختم کریے آئیے لوگ میرے اور تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تے قرآن نازل ہو رہا ہے فرمایا یا ایھا الناس اتقوا ربکم ان زلزلۃ الساعۃ شیء عظیم یوم ترونہا تذہل کل مرضعۃ عما ارضعت وتضع کل ذات حمل حملها وترى الناس سکارى وما هم بسکارى ولكن عذاب الله شدید ہماری عائشہ صدیقہ رضی اللہ کو تعالی فرماندی ہمیں اللہ کے پیغمبر جی تسی دنیا تے بڑیاں محبتاں ساڈے نال کردے ہو دنیا تے بڑا پیار کردے ہو دنیا تے سارے نال بڑا خوش خوش رہندے ہو سونیا اے دسو جدوں میدان محشر لگا ہوئے گا تسی آپ ہی تے کہندے ہو سارے مرد تے بیبیاں بردنا حالت اندر گھوڑ گئے سونیا اے دسو کہ بیبیاں مرداں وال تے مرد بیبیاں وال ویکھ کے رہی نبی پاک فرماندے نے عائشہ پہ آ رہی ہے کہ وہ جیاں گلاں پہ کرنی ہے یوم ترونہا تذہل کل مرضعۃ عما ارضعت وتضع کل ذات حمل حملها عائشہ پہ آ رہی ہے کہ وہ جیاں گلاں پہ کرنی ہے اس دن تیرے رب دیاں سختیاں ایڑیاں گھوڑیاں تیرے رب دیاں دہشتاں ایڑیاں گھوڑیاں حامل یاف عورتاں اپنے حمل گرا دینگیاں وترى الناس سکارى اللہ دے پیغمبر فرمانے عائشہ پہ آ رہی ہے سارے یہ لگن گے جنہیں نشہ کیتا ہے وما هم بسکارى اللہ انہاں نے نشہ پیتا نہیں ہوئے گا ولكن عذاب اللہ شدید فرمایا عائشہ تیرے رب دیاں ہدایتاں تے سختیاں ہی انیاں ہو گئیاں کوئی مرد بیبیاں وال تے بیبیاں مرد وال ویکھن ہی نہیں رب دیاں دہشتاں ہی انیاں ہو گئیاں تے آخری باتاں کریے تے میں چاہنا میرے اور تمہارے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم بھی نال شام بیان ہویا ہے چھوٹا جملہ سن لو اللہ پاک نے نبی پاک کو اینی شان نال نوازیا ہے تے میرا جی کردا ہے میں قرآن پڑھا آئیے لوگ اللہ دا قرآن کہہ رہا علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک
आसमान का चंद सोहना है या आमिना का चंद सोहना? दौड़े मजे नबी का दौड़े तो जाबर से दौड़ के गए ना तो नबी पाक सल्लल्लाहु ने अपने चेहरे सुर्ख रंग की चादर लई है। हजरत जाबर बयान फरमाते ने आंदे नबी पाक का चेहरा सुर्ख रंग की चादर चो भी चमकदा ते दमकदा नजर आ सुभान अल्लाह। ते कहने लगे मैं ना एक नजर आसमान के चंद वाल मारा ते दूसरी नबी पाक ने नजर मारा ते बाबा जी तर्जमे कर गए। बाबा जी समझा बड़ा प्यारा तर्जमा कर रहे हैं। तर्जमा सुन के तड़प आया है। बाबा जी के आंदे ने समरा दे बेटे जाबर बयान सुनाया सी चन्नो सी चौदवी चन चौपन विच आया सी तारे भी मदम पै गए डाटी चन्नो चननी पर मेरे चन्नो वद नहीं चन्ना तेरी चाननी एक चन तू दूजा चन मेरा पीर जी एक चन तू दूजा चन मेरा पीर जी दोवां चन्ना उत्ते लाई डाटी मैं नसीर जी हुण दोवां चन्ना विचों वेखा वद तेरी चाननी पर मेरे चन्नो वद नहीं चन्ना तेरी चाननी है। अगला बड़ा कीमती जुमला बाबा जी आंदे ने अपने में पीर दा जद वेखिया जमाल अपने में पीर दा जद वेखिया जमाल फौरन मेरे दिल विच आ गया ख्याल ओ तेनू भी मिली है चन्ना मेरे चन्नो चाननी पर मेरे चन्नो वद नहीं चन्ना तेरी चाननी। अल्लाह अकबर नारे तकबीर शाने मुस्तफा। आइए सूरह मरियम की दो आयतें सुन लो कि मैं इस वक्त तो तुम कह रहे कि कुरान इस वक्त सुना रहा है क्योंकि कुरान कह रहा है सूरह अनफाल की आयत है इन्नमल मुमिनून अल्लज़ीना इज़ा ज़ुकिरल्लाहु वजिलत कुलूबुहुम व इज़ा तुलियत अलैहिम आयातुहु ज़ादतहुम ईमाना। फरमाया मोमिना के सामने जो कुरान पढ़िया जाता है मेरा जिक्र किया जाता है उन्हां दा ईमान वध जाता है। इस वक्त तो हम कुरान से ज्यादा सुना रहे हैं बस आखिरी बातें करके तो सलाम करिए। आइए लोग अल्लाह का कुरान कह रहे काफ हा या ऐन साद तुम लो अच्छा जुमला और समझ लो एक सूरह मरियम की आयत है काफ हा या ऐन साद पूरे कुरान च देख लो हुरूफ मुकद्दर आए हैं लेकिन इस तरह नहीं आए जैसे सूरह मरियम की शुरू कराई काफ हा या ऐन अच्छा ये तो मुराद नहीं अल्लाह पाक एक अच्छी वो बेहद गल्ला कर रहे हैं कड़ी सादी समझ के थे जिदा कि ਤੁਹਾਨੂੰ पता है यूनानी फलसफा वहां दे विच बंदा बुढ़ा होता है ते बीवी पांच हो जाए औलाद नहीं होती तो ना फलसफा यूनानी है आंदे बंदा बुढ़ा हो जाए ते बीवी पांच हो जाए औलाद बहुत हो जाए नहीं होती। अल्लाह पाक ना उन्हां दे फलसफे दे धज्जियां उड़ाउण लगे ने। लै कुरान सुनो अल्लाह का कुरान कह रहा काफ हा या ऐन साद जिक्र रहमत रब्बिका अब्दहु ज़करिया नबी ज़करिया अलैहिस्सलाम इस नादा तो ਤੁਹਾਡੇ ਸੀ ਨਾ ਇੱਕ ਹੋਰ ਸਵਾਲ ਆਏਗਾ नादा यो नाम तो ना पुकारना तो ऊंची पुकारना इस नाद नाम तो नादी करना अजान कहते हैं यार ऊंची कहते हैं इस नादा रब्बहु नबी ज़करिया अलैहिस्सलाम पुकारे ते नाले डारे कोई जवान की ना कहने लगे बाबा बुढ़ा आया ते औलाद भी मंग रहे है कोई हाल इस आवाज ना पुकारे ने इन्नी आवाज ला के पुकारे ने आंदे ने मेरे अल्लाह तो अलावा और कोई सुनना बोलो बोलो नहीं आगे की करवाना क्या इस नादा रब्बहु निदान गविया काला रब्बी इन्नी बगनल अज़्मु मिन्नी वश्ताल रअस शैवा इतने भी जुमला सुन
فرمایا اے نبی زکریا علیہ السلام کی آندے نے اذ نادا ربہ نداء خفیا قال ربی انی وہن العظم اللہ میری ہڈیاں کمزور ہو گئی یار اج منگیا تھا کیا کر اللہ میں ماڑا جا بندہ اللہ میں گناہ گار جا بندہ وہ نبی زکریا کہہ آندے اللہ میری ہڈیاں کمزور ہو گئی میرے سر دے بال چٹے ہو گئے تے ایتھے مینوں یاد آ گئے امام شافعی رحمت اللہ علیہ انہوں نے بڑی پیاری گل کر رہے انہوں نے اس کو کہا لکھی ہے کہ نبی زکریا کہہ رہے میری ہڈیاں کمزور ہو گئے تے سر دے بال چٹے ہو گئے تے امام شافعی شاعر بھی بڑے بڑے سن پتہ کیا لکھ رہے آندے نے عربی لکھا ترجمہ سن لو آندے نے ہن میرے سر دا کالا کوا اڑ گیا تے میرے سر تے الو نے ڈیرا لا لیا تم سمجھ نہیں آئی ہے امام شافعی فرماندے نے کہ میں پھر کالے پاس تے کالا کوا ہی ہے نا آندے نے کالا کوا اڑ گیا تے سونے کنے ڈیرا لا لیا الو سفید ہوندا ہے اینے ڈیرا لا لیا چینا جواب ہو جاندے نے آندے نے اینا ڈیرا لا لیا تے نبی زکریا بھی انج گل نے آندے نے اذ نادا ربہ نداء خفیا قال ربی انی وہن العظم منی واشتعل الرأس شیبا چٹے ہو گئے اللہ فرمانے نے ایک کہنے نے بندہ بوڑھا ہو جائے بیوی بانج ہو جائے اولاد نہیں ہوتی فرمایا اے میرے زکریا میں دین لگا تے نام یحییٰ رکھ دیتا ہے تے انہوں اپنا نبی بھی بنا لیا جملہ کے نکلیا جدو بھی تسی ربی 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 کہہ کے پکارنا نا اللہ پاک تھوڑی دعا نوں رد نہیں کرتا اے جملہ سن لو بندہ کہنا ربنا ربی جدو تسی ربوبیت جدو دعا قبول کروانی ہے نا رب دی ربوبیت دا حوالہ پا دینا تسی دیکھو الحمدللہ رب العالمین وقال ربکم مدعونی چلو اسی عالم الغیب چلنے ہیں الستو بربکم یا تو سورہ ابراہیم پڑھ لو نبی ابراہیم علیہ السلام بھی ربی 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 کر رہے ہیں 35 تو 41 نمبر آیت تک پڑھو وہ ٹائم تھوڑا ہے تو جب ربی ربی کر رہے ہیں تے ایک جملہ اے ہے جدو حضرت آدم علیہ السلام نے کی پکاریا سی دعا دی ہے بتا دو دی کی کہتے ہیں آندے میں ربنا ظلمنا حضرت آدم علیہ السلام نے کہا ربنا شیطان اتلی دینا ہے نقطہ دینا ہے شیطان کیا کرتا حضرت آدم علیہ السلام رب دی ربوبیت دا حوالہ دے دے تے رب مان جاندا رب مان جاندا ہے وہ کہنے لگا میں بھی نہ رب دی ربوبیت دا حوالہ پا دیں کون کہہ رہا ہے جب قرآن کی آیت پڑھا گا میں بھی نہ رب کی ربوبیت دا حوالہ پا دیا سورہ ہجر کی آیت اور شیطان نے کیا حضرت آدم نے ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين شیطان نے کیا رب نے مان لیا حضرت آدم نے پوچھا کیا ہے اندر ربی فانذرنی یاد ہے ربی ربوبیت والا پا دیتا ہے اندر ربی فانذرنی الی یوم یبعثون رب نے یہ بھی منو قیامت تک مہلت مل گئی یا کہ تسی رب دی ربوبیت والا پاؤ گے تے رب برابر مان لے گا تشبیہ میں جدو بھی دعا کرنی ہے یہ کہنا ربی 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 انشاءاللہ اللہ پاک ساری سے دعا مراد نہیں کریں گے جو کچھ سنے سنایا اللہ پاک میرے سمیت عمل کی توفیق دے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی
ربنا إنك حميد مجيد سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين اے میرے اللہ پریشان حالات دیا پریشانیاں دور فرما مالکا جتنے بھی مقروض نے قرضے تو خلاصی نصیب فرما اے میرے اللہ بڑے گناہ گار بڑے خطا کار اے میرے اللہ سڑے صغیرہ کبیرہ گناہ کو معاف فرما اے میرے اللہ سنو منگن دا چاچ بھی کوئی نہیں اے میرے اللہ سنو ٹوٹیاں بڑیاں دعاواں قبول فرما اے میرے اللہ جتنے بھی بیمار نے گھراں دے اندر ہسپتالاں دے اندر اے میرے اللہ سارے شفاواں عطا فرما اے میرے اللہ سارے شفائے کاملات عطا فرما اے میرے اللہ جتنے بھی مومن مسلمان بندے بنیاں دنیا تو چلے گئے اے میرے اللہ تو ندی قبر جنت دا باغیچہ بنا مالکا تو ندی قبر جنت دیاں کیارے وچ کیاری بنا اے میرے اللہ جتنے بھی میرے ویر میری ماواں بہناں اولاداں نوں ترس رہے اے میرے اللہ نیک روینا اولاد عطا فرما مالکا جو بیٹیاں نوں ترس رہے نیک سالے بیٹے عطا فرما ربی لا تذرنی فردا وانت خیر الوارثین ربی لا تذرنی فردا وانت خیر الوارثین ربی لا تذرنی فردا وانت خیر الوارثین ربی هب لی من الصالحین ربی هب لی من الصالحین ربی هب لی من الصالحین مالکا جنہوں نے اولاداں نوازیا انہاں اولاداں والدین دا فرما بردار بنا اے میرے اللہ اے تیرا گھر ہے تو اس نو آباد فرما اے میرے اللہ جڑے تیرے گھر نو آباد کر دے نے تو انہاں دے گھر نو آباد فرما اے میرے اللہ مجاہدین دی مدد فرما اے میرے اللہ کشمیریاں دی حفاظت فرما اے میرے اللہ کشمیریاں دی حفاظت فرما ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا